السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس طرح نہیں بیدار ہو، سلام دا جواب دو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ حضرات انتظامیہ واسطے تو مجبوری ہے، جنہیں ساتھی پنڈال تو باہر کھڑے نے، تشریف لے آؤ، میں تھوڑے واسطے دعا فرماواں۔ اللہ سانو سارے اسے رمضان اپنے حرم اندر جمع فرمائے۔ اللہ مسجد نبوی دی نوافل فرض ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار ذہن کو چھوڑ دے کہ آیا سا اسٹیج تے کچھ اور کفیت بن چکی ہے۔ کانفرنس کا عنوان ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم۔ تو سیرت النبی دے حوالے نال ایک اہم ترین پہلو تو صاحباب دے سامنے عرض کرنا چاہنا۔ میرے سامنے اکثر چہرے بزرگ ہیں اور امید ہے کہ اللہ نے تو انہوں بیٹیاں اور بیٹے اولاد دے نال نوازیا ہوئے گا۔ اگر اولاد موجود ہے تو پھر انتہائی اختصار نہ کچھ گزارشات سمجھ لیجئے۔ معاشرے کے اندر بیٹی تے ظلم زیادتی موجود ہے، بلکہ کئی بزرگ تے ہو جنے آپ زندگی موت کی کشمکش اندر تے مرن لگے بھی وصیت کیتی ہے، پتروں مر جاؤ تے میری دھی نوں منہ نہ ویکھن دیو۔ کئی بھرا ہو جنے کہے مر جاواں گے بھین نوں منہ نہ ویکھن دیو۔ میرے نے فیصل آباد کے قریب ایک گاؤں ہے، میں حالات حاضرہ نوں سٹیج سے بیان کردا آدھی نہیں لیکن بات سمجھان واسطے۔ ساڑھے قریب ایک گاؤں ہے، اس گاؤں دے اندر اللہ نے کسی نو بیٹی دیتی۔ اس جوڑے نے بیٹی نو پکڑے آتے گٹر دے اوپر رکھیا تے آپ فرا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ ایک کو مثال دا پیش کراتے بات سمجھا دوا۔ اللہ دا نبی جناب سلیمان پیغمبر شان تے مقام عزت و عظمت تو صحابات کے سامنے نے ادھر 100 بیویاں جناب سلیمان پیغمبر دا پروگرام ہے، 100 بیویاں کو جاواں بیٹے پیدا ہون گے مجاہد بناواں گا جہاد واسطے تیار ہو جان گے۔ اللہ دے نبی سلیمان گئے نے، پھر بچے دی پیدائش دا وقت آیا، 99 بیویاں دے ہاں کچھ بھی پیدا نہیں ہویا، ایک دے ہاں بیٹا وہ بھی ناقص پیدا ہویا، بچہ وہ بھی ناقص پیدا ہویا۔ ادھر ماں مریم لینا نہیں چاری نکاح نہیں ہویا، مریم صدیقہ پتر لینا نہیں چاری، ادھر جناب سلیمان پیغمبر نکاح بھی ہے، 100 بیویاں بھی ہے تو پتر لینا چارے نے، ادھر لینا نہیں چاری ادھر منگ دے پے نے۔ اللہ کی یہ گل کی ہے، فرمایا پتر نہ کسی دی نبوت دی وجہ تو ملنے نے، نہ شریعت دی وجہ تو ملنے نے، نہ کسی دے مقام تے عزت و عظمت دی
دی وجہ تو مل دینے یہ عزت دی وجہ تو ملن مقام شان دی وجہ تو ملن تو سلیمان نو مل جاندے یہ جب مریم پیغمبر دا نکاح نہیں ہویا یہ لینا نہیں چاری انہوں نہ مل گا اللہ فرماندے نے میرے فیصلے نے جڑا لینا چاہ رہا میں نہیں دینا چاہ رہا جڑی لینا چاہ جڑی نہیں لینا چاہ رہی میں رب دینا چاہ رہا ہاں کیونکہ انہو علیم قدیر اور رب جانن والا بھی ہے تے قدرت والا بھی ہے اس مالک دی مرضیاں نے اس مالک دی حکمت ہے حضرات دی وقار اس بیٹی نال پیار کریا کر اولاد تے تد بھی راضی رہیا کر یہ اولاد نہیں تے تد بھی راضی رہیا کر یہ دھیاں پتر دین والی تے ذات میرے اللہ دی ہے کہ نہیں جو سمجھ آئی تو میں پنجابی چ سمجھا جاواں اور دھیاں دین والی ذات جو پتر دین والی ذات ہے تے صرف اور صرف اللہ دی ذات ہے دھیاں دے دے یا پتر دے دے یا رلوی بارش پا دے شاہ عبد الغنی مرحوم یاد آئے نے جب اس آیت نو پڑھنا کہ انہاں اپنے دکھڑے بیان کرنے نے اللہ دا قرآن کہہ رہا فرمایا یہاں بولی میں یشاء اناسا اللہ جنو چاہے بیٹیاں عطا کر دے و یہاں بولی میں یشاء الذکور اللہ جنو چاہے بیٹے عطا کر دے حضرت شاہ سامنے فرمانا آ میرا ویر بیٹھا اللہ نے تیاں عطا کی تیاں آ میرا ویر بیٹھا اللہ نے پتر عطا کی تینے آ میرا ویر بیٹھا اللہ نے رلوی بارش پائی ہے جدے کل کچھ بھی نہیں ہو شاہ عبد الغنی ہے جدے کل بیٹی بھی نہیں جدے کل پتر بھی نہیں جدے کل اولاد نہیں جدے کل رلوی بارش نہیں ہے اللہ دیاں مرضیاں نے اس مالک دے اختیار اندر ہے حضرات تیزی وقار میرے تیرے محبوب پیغمبر جناب محمد نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تکرہوا البنات فإنہن المؤنسات الغالیات وفی روایت فإنہن المؤنسات الغالیات آقا فرماندے نے لوگوں اللہ بیٹی دے دیتے بیٹی نال پیار کریا کر متھے وٹ نہ پایا کر دل تنگ نہ کریا کر اس بیٹی نال نفرت نہ کریا کر اس بیٹی نال محبت کریا کر کیونکہ اللہ نے نبیوں نے بیٹیاں عطا کی دیا ہے میرے مصطفیٰ نے 4 بیٹیاں عطا کی دیا نے حضرت امام احمد بن حنبل کا مشہور قول ہے جب انہوں نے پتر دے ہاں بیٹی پیدا ہوئی ہے فرمایا میرے بیٹا پریشان ہونا الانبیاء کانو اباؤ البنات پتر پریشان ہوئی اللہ نے تے نبیوں نے دھیاں دتیاں نے اس دھیاں نال پیار کریا کر انہاں نے نفرت نہ کریا کر فإنہن المؤنسات یہ بیٹیاں دھیاں نال پیار یہ دھیاں اپنے والدین نال پیار کردیاں نے سیرت ابن ہشام یا سیرت دیاں کتاباں کھول لے میرے مصطفیٰ دی پہلی بیٹی ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ہے ایک دن مکے دے اندر گھر بیٹھیاں نے ابو العاص آئے نے تے سیدہ دی اکھاں چوں آنسو پہ نکل رہے نے ابو العاص آندے نے زینب کس بات نے رون تے مجبور کر دیتا ہے ابو العاص پھر کی ہویا ہے یہ تو میرے باپا دا کلمہ نہیں پڑھیا اج میرے خبریں ملی ہیں کہ شیب ابی طالب دے اندر میرے باپا نو کھانا بھی نہیں ملیا پانی بھی نہیں ملیا پونے 3 سال جیل کٹی ہے تے انہاں پونے 3 سالاں دے اندر بھوک بھی کٹی ہے پیاس بھی کٹی ہے اے ابو العاص اج میرے خبریں ملی ہیں میرے باپا محمد نو کھانا نہیں ملیا حتیٰ کہ باپا نے درختاں دے پتے کھا کے اپنا گزارا کیتا ہے اے ابو العاص بیٹی کو باغ دا بھوکیا پیاسیا رہنا برداشت نہیں ہویا ابو العاص میں کھانا بناؤں دے نہیں آ کہ لوگ چھپ کے میرے باپا تک کھانا پہنچا دے پتہ چلے آئے اس تیوں دے کولو والدے ان کا بھوکیا پیاسیا رہنا برداشت نہیں ہوتا اس بیٹیاں دے کولو خصوصاً باپ دی تکلیف برداشت نہیں ہوئی چل چک سید بخاری اندر حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے اللہ دے پاک پیغمبر حرم میں اندر سجدہ پہ کر رہے نے عقبہ بن ابی معیط آیا ہے انہیں جناب بڑے اون دی اوجری اٹھائی ہے آقا دی کمر تے رکھ دیتی ہے نبی پاک اٹھنا چاہ رہے ہیں لیکن نہیں اٹھ سکے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے بے باسا جلدی نہ سیدہ فاطمہ دے کول گیا وا فاطمہ بیٹا تیرا باپا بڑی تکلیف اندر ہے تیرے باپا تے گندی اوجری سٹ دیتی گئی ہے حضرت فاطمہ یہ چھوٹے منڈے ہاتھاں دے نال عبداللہ ابن مسعود اوجری ہٹائی ہے 2 قسم دیاں روایات ہے ایک اندر نبی پاک نے ہاتھ چکے نے دوسری اندر سیدہ فاطمہ
فاطمہ نے ہاتھ چک لینے اللہ سونے عقبہ بن ابی معیط نو پکڑ لے آقا فرماندے نے فاطمہ نہ بددعاواں دے اللہ دیاں دیاں بددعاواں رب نہیں کردا وڈیریاں مرن لگیاں مرن لگیاں بیٹیاں دیاں بددعاواں لے کے مرے بہناں دیاں بددعاواں لے کے مرے جو کچھ خیال کریا کر یہ دنیا دی زمین اتنے رہ جانی ہے یہ مربے اتنے رہ جانے نے یہ مال اتنے رہ جانے یہ دولت اتنے رہ جانی ہے تو منڈیاں دی خاطر زمین بیٹیاں نو دینا تے تیاں نو محروم کر دینا ہے اللہ دی قسم ہے یہ تے پتر تیرے کفن دا بھی انتظام نہیں کرن گے پردہ طریق تے مشاہدہ معاشرے دا یہ کفن پہنان دی ہے یا پہن پہنان دی ہے یا بیٹی پہنان دی ہے اور بیٹے تے مال دے پجاری نے بیٹیاں نو تے مال دیاں ضرورتاں نے تیاں نو تے بڑے باپ یہ دوائی دیاں بھی فکرائیں مرے ہوئے باپ تے کفن دیاں بھی فکرائیں فرمایا فاطمہ نہ بددعاواں دے تیاں دیاں اللہ بددعاواں نہیں رد کردا بلکہ حضرت فاطمہ نے یہ تو علاوہ چھیاں بندیاں واسطے بددعا کیتی ہے بخاری پاک تے شرافت الباری ہے اللہ دی قسم ستے دے ستے سیدہ فاطمہ دی بددعا لگن تو بعد بدر دے میدان اندر قتل ہو گئے نے بدر دے میدان اندر ہلاک کر دیتے گئے نے لوگ رب دا واسطہ ہو فإنهن المؤنسات الغالیات فإنهن المؤنسات الغانیات یہ قیمتی چیزاں یہ تے پیار کرنے والیاں نے یہ تے محبت کرنے والیاں نے انہاں نال پیار کریا کر انہاں نال لاڈ لڑایا کر ذرا تیرے میرے معاشرے دے اندر ظلم دی انتہا ہوئی ہے اللہ بیٹی دے لوگ سینے لایا کر پیار کریا کر چمیا کر آ قرآن میرے ہاتھ اندر رب کعبہ دی قسم ہے اللہ نے بیٹی عطا کیتی ہے رب کعبہ دی قسم ہے اپنی بیٹی دے پاؤں بھی چمیا کردا وا میں اودے پیار بھی کریا کردا وا کیونکہ میرے مصطفیٰ بیٹیاں نال پیار کریا کردے سن آقا دیاں نال پیار کردے سن نبی داؤد تے اما عائشہ فرماندیاں نے نبی پاک لیٹے ہوندے تے سیدہ فاطمہ آ جاندیاں آقا اٹھ کے کبھی فاطمہ دی اکھاں دے درمیان متھے تے بوسا دیندے کبھی ہاتھاں تے بوسا دیندے تے اپنی جگہ تے بٹھا لیندے بابا جی جے تو لیٹے آئے تھی گھر آ جے تے اٹھ کے استقبال تیرے نبی دی سنتی اصل سیرت النبی آئیو اصل تیرے نبی دا مقصد ہے تیرے نبی دے آمن دا مقصد ہے تیرے نبی دی شریعت تیرے سال لیان دا مقصد ہے جے بیٹی آوے تے متھے تے وٹ پا لے بہن آوے تے متھے تے وٹ پا لے فرق کر مکے دے کافروں دے درمیان تے میرے تیرے درمیان کی فرق ہے میاں والی دے اندر ظلم دی انتہا ہوئی ہے جدو بیٹی پیدا ہوئی ہے اس درندے انسان نو بیٹی دیتی گئی ہے اس صفار نے بیٹی نو پکڑیا تے بیٹھ تے سڑ دیتا ہے اور لوگوں بیٹی پیدا ہوئے تے باپ سینے نہ لگاندا ہے اس درندے نے بیٹی بیٹھ تے سڑ دیتی ہے ایک دن دو دن 4 دن 5 دن 7واں دن ہوندا ہے والدین نو بڑیاں خوشیاں ہوندیاں نے اج میں اپنی بیٹی دی چن بنوانی ہے والاں دے برابر چن صدقہ کرنی ہے میں عقیقہ بنانا ہے ہجریاں رشتہ داراں نو بنان رشتہ داراں نو بلا کے تے خوشی دا اظہار کرنا ہے یہ تے 7ویں دن تیرے میرے گھر بیٹی دی پیدائش تے خوشی ہوندی ہے ادھر میاں والی دے اندر 7واں دن آیا ہے اس درندے نے پستول پکڑیا ہے 5 پھیر مارے تے بچی نو ہلاک کر دیتا ہے اور یار تے معصوم 5 پھیر برداشت کرنے والی نہیں یہ تے انگلا دبا دیے تے تد دنیا تو جا سکتی ہے یہ تے تد موت ہو جاندی ہے وار سونیا ربا تیرا نبی بھی سچا ہے تیرا کتنا صبر تیرے نبی نے فرمایا اللہ نالوں زیادہ کوئی بھی صبر کرنے والی شخصیت ذات کوئی نہیں اللہ سونیا تیرے صبر تو قربان جائیے اتنے 7 دن دی بچی نو 5 پھیر بھی بجے نے تیرا آسمان پھر بھی قائم ہے تیری زمین پھر بھی قائم ہے ساڈے تے گناہگار پھر بھی دنیا تے زندگی گزارے نے مولا تیرے صبر تو قربان جائیے اور لوگ رب دا واسطہ ہے بیٹی نال پیار کریا کر فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ حالانکہ دستور ہے قاتل نو پوچھا جائے گا تو قتل کیوں کیتا ہے پاکستانیاں عدالتاں دے اندر قتل دا کیس آ جائے قاتل نو پوچھا جاندا تو کیوں قتل کیتا ہے ایتھے قیامت دا دن ہوئے گا اللہ قاتل نو نہیں پوچھے گا مقتول نو پوچھے گا فرمایا دس تیرے باپ نے تینوں قتل کیوں کیتا دس تیرے پاپا نے تینوں قتل کیوں کیتا اور سونیاں دے اولاد نو مال دی خاطر رزق دی خاطر قتل کرنے تے قرآن ہوندا
کدی رزق دی خاطر دھیاں نو قتل نہ کری کدی بیٹیاں نو قتل نہ کری تینوں بھی رزق دین والی تے تیری اولاد نو بھی رزق دین والی کلے اللہ دی ذات ہے اللہ تو علاوہ کوئی بھی رزق نہیں دین والا حضرات دی وقار مکے دا معاشرہ واقعہ بیٹیاں تے ظلم کردا ہے علامہ ناصر الدین البانی نے سلسلہ اندر نقل فرمایا سب نال پہلے نمبر تے ثابت بن قیس نے اپنی بیٹی نو زندہ درگور کیتا ہے کوئی آوے کوئی جاوے ہن تسی پیچھے نہیں ویکھدے ادھر میرا اللہ تعالی اپنے گھر بیت اللہ دی زیارت فرمائے اچھی بولو تھک گئے جی آپ کھڑے کرو آجے 4 تقریریں ہونی ہیں بعد اللہ تعالیٰ اسے سال اسے رمضان اپنے گھر بیت اللہ دی زیارت فرمائے یا تسی آمین کرو کوئی ایسا کرما کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا اچھی آمین پچھلے اپنا جلسہ بند کر کے اچھی آمین تو کوئی ایسا کرما کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا اللہ ویزلہ کے خلیل دے تیرے دے لوکی جاندن چار چفیرے دے ووان شد شام سویرے دے ان ساتھی بھی فلیٹ اڑا مولا کوئی ایسا کرما کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا اللہ جڑے مسجد نبوی منارے میں تیریاں رحمت بازو کھلارے نے جتنے جگہ ملی نبی سہارے نے اتے سانو بھی کملیاں رلا مولا اللہ دیو پیپسی کو لے اس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے اللہ میرے وقت دے ہنگو تا تھم دے سانو زم زم رج پلا مولا حضرات دی میں تھوڑا مزاج بدل جاتے پھر بات کو اصل موضوع بھل لے آئی ہے مکہ دا جاہل بیٹیوں سے ظلم کرتا حضرت شیخ الحدیث موجود ہے میرے استاد محترم روحانی والد حضرت فاروق رحمان یزدانی صاحب موجود ہے کالم ذمہ داری نہ کر رہے ہیں جتنے واقعہ حضرت دیا قلبی دائے نہ صحیح سر نہ ضعیف نہ کسی سے حد کتاب اندر نے لکھیا حضرت دیا قلبی دے بارے جو نے اپنی بیٹی نو زندہ درگور کیتا ہے لیکن یہ مطلب نہیں کہ لوگ اپنی بیٹیاں کو ظلم نہیں سی کرتے حضرت صاحب اندر قیاس کے بارے حضرت علامہ ناصر الدین البانی نے لکھا ہے انہوں نے اپنی 8 بیٹیاں زندہ دفن کی دیا امام طبرانی فرماتے ہیں انہاں 12 یا 13 بیٹیاں زندہ دفن کی دیا لوگ بیٹیاں نہ نفرت کرتے سن لوگ بیٹیاں نو زندہ درگور کریا کرتے سن لیکن جناب مرشد صلی اللہ علیہ حدیث ہے سنن دارمی دے پہلے صفحے تے موجود ہے حدیث نمبر 2 ہے اللہ دے پاک پیغمبر دے کول آ گیا آن والا ہوں مبعوث سونے اللہ نے میرے بیٹی عطا کی دی ہے سونے بیٹی پیدا ہوئی ہے معاشرہ بیٹی نہ نفرت بڑی کرتا ہے میرے دل اندر بھی بڑی نفرت ہے لیکن سونے میں کچھ دن مہلت دے جا رہا ہوں کچھ مہینے گزر گئے نے حتیٰ کہ میری بچی تھوڑا جا کھیلن لگ رہی ہے کہ ایک دن میں اپنی بیٹی نو لے جاوا گھروں باہر نکالیا تے پرانے جو کنویں تے آن کے آ گیا وا تے کنویں دی منڈیر تے آن کے کھڑا ہو جانا وا فاخذت بیادیھا میں اپنی بیٹی دے ہاتھوں نو پکڑ لیا ہے تے کنویں دی منڈیر تے کھڑا وا تے بچی نو میرا بابا میرے نال کھیلدا پیا وا جدوں بچیاں نو اٹھاؤ اج اوپر دی طرف اٹھاندے جے تے بچہ واپس آندا تے خوش ہوندا ہے تے ہسدا ہے تے مسکراندا ہے انہوں پتہ ہے میرا بابا لاڑ پہ کر رہا اسے دھی نو ہے کہ میرا بابا میرے نال پیار پہ کر رہا آندا سونیا میرے تے ظلم سوار ہو گیا فرجیت بہا فی البیری میں انہوں تکا ماریا تے کنویں اندر گرا دیتا ہے سونیا محبوبہ میری نظراں تے سامنے میری بچی گئی ہے الٹ بازی کھاندی کنویں دیاں گہرائیاں اندر چلے گئی ہے کوٹے کھا رہی ہے تے
زبان پہ کہہ رہی ہے یا ابتا یا ابتا، ابا سونے جتے تیاں تے ظلم نہیں کری دے، باپنوں تے تیاں تے جہیزاں دیاں فکرہ ہویا کر دیا ہے نا، باپنوں تے تیاں تے لباس دیاں فکرہ ہو دیا ہے نا، ابو باپنوں تے تیاں تے کھانے دیاں فکرہ ہوندیاں نے، یا ابتا یا ابتا، ابو تے تیاں نو کوئی اندر نہیں کرائی دا۔ یہ صحابی میرے نبی دے کول آیا تے گل سنائی جا رہی ہے، صحابہ فرماندے نے نبی پاک نہ روئے نے، رو رو کے مٹی پئی ہے جو بھی آنسواں تر ہو جاندی ہے۔ اسا کیا ہے احزنت رسول اللہ، اے اللہ دے بندے تو نبی پاک نو بھی غم زدہ کر دیتا، چپ کر جا۔ آقا فرماندے نے اینو کچھ نہ کہو، اینو دوبارہ واقعہ بیان کراندا ہونا، اینو دوبارہ واقعہ بیان کیتا ہے، میرے مصطفیٰ فرماندے نے دس ہن کی چلنا ہے، ابو سونے کلمہ پڑھا دو مسلمان بنا لو، میں پہلے گناہ دی توبہ کر دوا۔ اسلام دا اصول ہے الاسلام یہدم ما کان قبلہ، وفی روایت الاسلام یجب ما کان قبلہ، اسلام تو پہلو اللہ سارے گناہ معاف کر دیندا ہے۔ فرمایا میرا پروانیاں کلمہ پڑھ لے، قیامت والے اللہ تیری بیٹی نو راضی کر کے تینوں معاف کر دے گا۔ پتہ چلیا واقعہ مشرکین مکہ مدینے دے جال بیٹیاں نال نفرت کریا کرتے سن، لیکن گل سمجھن والی ہے، گل پیغام سنن تے سمجھن والی ہے۔ جی وہ مشرک ہے وہ بیٹی نال نفرت کرن، تو بھی نفرت کرے، فرق کر تیرے دیو دی اندر فرق ہی ہے، تو بھی بیٹی نال نفرت کرے تے مکے دا جہل بھی نفرت کرے، سونیا تیری دی اندر فرق ہی ہے۔ چل پھر بخاری پاک اندر چلیے، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا سکا چاچا حضرت زید بن عمر بن نفیل، حضرت سعید بن زید حضرت عمر دے بن ہوئی ہوئی ہے، انہاں دے والد محترم زید بن عمر بن نفیل۔ آقا فرماندے نے زمانہ جاہلیت کے اندر اگر کوئی دین حنیف کے سن، برکہ بن نوفل زید بن عمر بن نفیل، یہ زید بن عمر بن نفیل دے بارے حافظ ابن حجر نے اللہ صاحب نقل فرمایا ہے۔ آقا فرماندے نے قیامت والے دن جناب عیسیٰ تے نبی پاک کے درمیان اللہ ایک امت کھڑی کرے گا۔ صحابہ حیران رہ گئے نے، مبعوث سونیوں کیڑی امت ہوئے گی جڑا عیسیٰ تے نبی کے درمیان کھڑی ہوئے گی؟ آقا فرماندے نے وہ حضرت عمر کا چاچا زید بن عمر بن نفیل ہے، اللہ اس نو کلے نو امت بنا کے قیامت والے دن کھڑیاں کر دے گا۔ کہ جو مکے دے جاہل لوگ بیٹیاں زندہ دفن کرن لگ دے تے انہاں تو بیٹیاں لے لیندے، آندا بیٹیاں دفن نہ کرو مینوں دے دو، میں پال کے جوان کر کے نکاح کر دینا۔ فرمایا بیٹیاں نو دفن کرن تو بچا کے پرورش کر کے جوان کر کے نکاح کرتا ہے، اس نیکی دی وجہ تو اللہ کلے میں قیامت والے امت بنا کے کھڑیا کرے گا۔ یہ مشرکین مکہ ادوں بھی سن تو بندے چنگے بھی بڑے سن، بلکہ میں تو اس کو غابہ دی روایت یاد آئی، تیسری جلد صفحہ 35-36 عربی نسخہ۔ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، آواز نہیں آئی، سمجھ آ رہی کہ کوئی نہیں آ رہی؟ سمجھ تو بولتے نہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کول حضرت ساسا بن نادیہ نبی پاک دا صحابی آیا۔ ساسا بن نادیہ کون ہے؟ عربوں دے ایک بڑا مشہور شاعر فرزدق، اوندا سکا دادا ہے حضرت ساسا بن نادیہ رضی اللہ تعالی عنہ میرے نبی کول آیا، آندا مبعوث سونیا زمانہ جاہلیت دیاں نیکیاں دا بھی فائدہ ہوئے گا کہ نہیں؟ آپ فرماندے نے ساسا کیڑیاں نیکیاں کردا رہیا ہے؟ حضرت ساسا بن نادیہ فرماندے نے مبعوث سونیا ایک دن میریاں دو گبن اونٹنیاں گم ہو گیاں تے میں ایک جوان اونٹ تے بیٹھ کے انہاں نوں لبھن واسطے ٹر پیا، لبدا جنگلاں دے چلا گیا تے اونٹنیاں مل گیاں تے لے کے واپس پہ آ رہا ہے تے میں تھک گیا ہوں، جانور بھی تھکے نے۔ ایک جھونپڑی نظر آئی ہے تے میں آن کے دے قریب بیٹھ گیا، ایک بندہ بیٹھا میں حال احوال پوچھے تے گلاں باتاں شروع ہو گیاں، اندروں کسے دے گھراں دی آواز آ رہی ہے جویں بچے دی ولادت دا وقت ہے۔ مبعوث سونیا تھوڑی دیر تو بعد ایک عورت نے آواز دیتی ہے تینوں خوشخبری
बराबरी वाला दत कहता मां वाला दत की पैदा होया है क्या लगी है कि बेटी पैदा हुई है हजरत सासा करना दिया मेरे सोने इस दरिंदे ने मुड़ के भी पीछे नहीं वेखिया तेरा मेरे वाले ते उठो ही अंदर टोया करके ते जिंदा दफन कर दे सासा करना दिया ने मेरे पैरों थले जमीन निकल गई अब वो सोनिया पहले दिन दी बची है ये जालिम आंदा है कि वो जिंदा दफन कर दे मैंने क्या यार ना बेटी नु जिंदा दफन कर आंदा मेरा तेरा मसला है मेरा ते बेटी दा मसला है तू कौन होंदा जा जा अपना काम करना हजरत सासा फरमांदे ने मैनू दी गल्लां तो महसूस होया है जिवें बंदा लालची है मैनू क्या या मेरे कोल कुछ ले ला ते बची मेरे हवाले कर दे तू इनू जिंदा दफन न कर मैं इस बेटी नु लै के अपने घर चला जाऊंगा वा महबूब सोने नु लाल चाहिए कहंदा जवान उठ ते तो गबन ओठड़ियां दे तीन जिंदा ते दो मां दे पेट अंदर टोटल 5 जानवर आंदा 5 जानवर दे ते बेटी मैं तेनू दे देना वा सासा बे नादिया फरमांदे ने एक जवान उठ भी है दो गबन ओठड़ियां भी है या इंज समझ ले तेरे को 3 लाख दी मझ ते गबन होवे ते तेनों पिंड दा मौलवी कवे मदरसे दे दे तू कहेगा मौलवी हिल गया हलाल ले ला 2 ला 5 ले ला गबन जानवर कौन देंदा यो सासा बे नादिया दे जज्बात पे गौर करना नबी दे सहाबी दे जज्बात पे गौर करना हजरत उसका सहाबी अंदर सोनिया मैं सोचिया है इधर जानवर उधर मासूम बच्ची दी जान है उधर मासूम बच्ची दी जान बचाना जरूरी है आज जानवर है अल्लाह होर दे देगा हजरत सासा बिन नादिया ने महबूब सोनिया मैं उन्हें 5 जानवर दे के ते बेटी लैके ते जंगलों चो पैदल टुरदा टुरदा अपने घर आ गया आन के अपने इलाके अंदरों लौंडी खरीदी है ओदे हवाले बेटी कर दी है इस बेटी की परवरिश करते दुध पा दुध पिला ते जवान करना नादिया फरमांदे ने महबूब सोनिया इंजे एक नहीं 2 नहीं 3 नहीं 4 नहीं 5 नहीं उस लगा पा हजरत तीसरी जगह के सफा 35 36 अरबी नुस्खे का वाकया है हजरत सासा ने सोनिया 1 2 4 5 10 बच्चियां नहीं मैं अपनी जिंदगी के अंदर 360 बच्चियां 360 बच्चियां 360 बच्चियां जानवर ते ऊंट दे दे के लोगों को ले आके ते पाल के उन्होंने जवान की है महबूब सोने क्या उन्होंने किया का भी फायदा मिलेगा कि नहीं आका फरमांदे ने सासा उन्होंने किया का दोनों जहान अंदर फायदा ही हो एक ते फायदा है अल्लाह ने उन्होंने किया दी वजह तो तेनू इस्लाम की दौलत नाल माला माल कर दिता है ते दूसरा अल्लाह क़यामत वाले जन्नत दा वारिस बना देगा बेटी नाल प्यार ते मोहब्बत करया कर तेरे कोल ते कुरान भी है हदीस भी है नबी दियां गल्लां भी है उलमा भी है मदारस भी है जब तबलीग सुन के बेटियां नाल नफरत करे फिर मेरे ते तेरे नाल मक्के दे जाहल चंगे सन जिन्हां नबूवत तो पहलो बेटियां नाल प्यार कीता ये सासा भी नबूवत तो पहलो बेटियां नु पालदा रहा ज़ैद इब्न अमर बिन नुफैल दी नबूवत तो पहलो बेटियां नु पालदा रहा आइए मुसलमान आमद दे चलिए मेरे तेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन कुन्ना लहु सलासु बनातिन फसबर अलैहिन्ना व अतामहुन्ना व सक़ाहुन्ना व कसाहुन्ना मिन जिदतिही कुन्ना लहु हिजाबन यौमल क़ियामती आका फरमाते ने जिस बंदे को अल्लाह ने 3 बेटियां अता फरमाईयां कितनियां बच्ची बोलो अच्छा केड़ा बंदा जो अल्लाह ने 3 धियां अता कीतियां हाथ खड़ा करो माशाअल्लाह 3 धियां वाले केड़े मजबे लो हदीस सुन लो ईमान ताज़ा करना पहला काम व अतामहु फसबर अलैहिन्ना सब्र करना दिल तंग नहीं करना मैं ही रह गया धियां मैनू ही मिलनी धियां हाय मैं धियां नू किवें पालांगा किवें ब्याह करांगा ये गल नहीं सोचनी की करना फसबर अलैहिन्ना सब्र करना व अतामहुन्ना उन्होंने खाना खिलाना व सक़ाहुन्ना उन्होंने पानी पिलाना व कसाहुन्ना उन्होंने लिबास पहनाना मौलवी जी किन्ना के अल्लाह के नबी ने फरमाया मिन जिदतिही अपनी ताकत के मुताबिक अपनी इस्तिताअत के मुताबिक अपनी मजदूरी ते तनख्वाह के मुताबिक इन्हां बेटियां ते खर्च करना है फरमाया फायदा की होएगा कुन्ना लहु हिजाबन यौमल क़ियामती अगर क़यामत
بعد میرے تیرے گناہوں دی وجہ تو اللہ نے کیا کہ جاؤ جہنم چ لے جاؤ تے نبی پاک فرماندے نے اے جہنم کے درمیان دیاں بیٹیاں کھڑیاں ہو جان گیاں بیٹیاں کہنگیاں آسمان والے ربا یہ محنت کر کے سانو پالدا رہیا دیہڑیاں کر کے مزدوریاں کر کے سانو پالدا رہیا باب اللہ سونیا میرے باپے نو جہنم کا بالن بنانا میرے باپے نو جہنم اندر نہ لے جانا نبی پاک نے فرمایا ہے اللہ دیاں بیٹیاں دی سفارش قبول کر کے گناہ معاف کر کے جہنم کو بچا کے دی اللہ جنت دا وارث بنا دے گا لہو حجابا یوم القیامتی سیغہ تمرید نہ روایت حافظ ابن قدامہ مقدسی نے کتاب التوابین اندر نقل فرمائی ہے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ پہلے شراب پیا کرتے سن لوفر زندگی ہے بے دینی والی زندگی ہے کوئی رات ایسی نہیں جس دن نہ شراب پی کے نہ سونا انہوں نے رات کا ٹائم ہونا ہے انج گلاس اندر شراب ڈال لینی ہے تو نال شراب پکڑ لینی ہے ادھر اللہ نے بیٹی عطا کر دیتی ہے تے بیٹی نو سینے نہ لگا لینا تے کدی کدی بچی نے ہاتھ مارنا گلاس زمین تے گر جانا شراب روڑ جانی تے مالک ابن دینار نے ان دی سو جایا کرنا وگرنہ انہاں دا معمول سی شراب پی کے سونا حضرت مالک بن دینار انہاں دی بیٹی 2 سال دی ہوئی ہے تے وفات پا گئی ہے تے محبت بڑی سی تے دل بڑا غمزدہ ہے حضرت مالک بن دینار نے پھر اسے روٹین نہ کدی کدی شراب پی لینی تے کدی کدی ان سمجھنا کہ میری بیٹی نے گرائی ہے شراب چھڑ کے سو جانا اقرا شراب پین تو بغیر چھٹے نے حافظ ابن قدامہ نے دونوں کتاباں لکھیا کتاب الرقاء والبکاء اندر بھی لکھیا ہے کتاب التوابین اندر بھی نقل فرمایا ہے حافظ صاحب فرماندے نے حضرت امام مالک بن دینار نو خواب آئی ہے تے ویکھدے پہنے کا بہت بڑا اژدہا سپ ہے اژدہا سپ نو کیا جاندا جڑا موٹا ہوے تے بندے نو زندہ نو اپنے اندر نکل لوے انہوں اژدہا سپ کیا جاندا ہے بڑا بڑا سپ پیچھے پیچھے نے مالک ابن دینار اگے اگے جائی جا رہے نے تھوڑا جا کے گئے نے ایک سفید داڑھی والے بزرگ خوشبو آ رہی نے اندر بابا جی مینوں سپ دے کولوں بچا لو نا یہ مینوں کھا لے گا یہ مینوں زندہ نو اپنے اندر پیٹ اندر داخل کر لے گا تے بزرگ آندا ہے نوجوانا میں کمزور ہاں میں سپ دا مقابلہ نہیں کر سکدا تے حضرت مالک بن دینار فرماندے نے میں اگے دوڑیا ہاں تے اگے چل دیا آگے جویں سمندراں دی مانند آگے اتنی بڑی آگے میں ویکھاں اگے جاواں تے اگے پیچھے تے سپ میں سیر مار کے پھر اس بزرگ کول آ گیا بابا جی مینوں دسو میں کیویں بچا پیچھے آواں تے سپ اگے جاواں تے آگے دسو میں کیویں بچا تے بابا جی کہن لگے فلاں سیر تے چھوٹیاں چھوٹیاں جھوپڑیاں دے اوتھے لوکاں دی امانتاں پئیاں نے اوتھے چلا جا ہو سکدا تیرے بچاؤ دا سامان ہے مالک بن دینار فرماندے نے میں ادھر گیا تے ویکھیا چھوٹے چھوٹے بچے پہ کھیلدے نے انہاں دی اندر میری بیٹی بھی ہے تے اونے مینوں ویکھیا تے بیٹی میرے وال آئی ہے تے میں کیا بیٹا تیرے پاپا دے پیچھے سپ ہے اگے جاواں تے آگے جویں جہنم پہ بڑکا ماری ہے پیچھے بہت بڑا سپ ہے دس میں کراں تے کی کرا اس بیٹی نے ہاتھ دا اشارہ کیتا ہے اس ہاتھ دے وچوں روشنی نکلی ہے اس سپ تے پئی ہے تے سپ ہلاک ہو گیا ہے تے بیٹی پڑھتی ہے علم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ ابو جی کیا وقت نہیں آیا تسی شراباں چھڑ کے تے قرآن تے عمل کر لو ابو جی کیا وقت نہیں آیا تسی گناہ چھڑ کے تے رحمان دے بندے بن جاؤ بیٹا ٹھیک ہے یہ تے گل میں مندا وا لیکن اس چیز دی سمجھ نہیں ہے سپ کی ہے تے بزرگ کی ہے تے آگے کی ہے تے بیٹی آندی ہے اے جڑی آگے اے جہنم ہے تے تیرا پیچھے بزرگ ہے اے تواڈے نیک اعمال ہے تواڈے نیک اعمال اتنے کمزور ہو چکے نے کہ تواڈیاں بدیاں دا مقابلہ نہیں کر سکے تے تواڈیاں بدیاں سپ ہے حضرات دو گلاں دا پتہ چلیا ہے انسان اگر گناہ تو بچا سکتی ہے تے توبہ استغفار بچا سکتی ہے اور دوسری گل موضوع دے متعلق ہے اس سپ دے کولوں بچایا تے اس بیٹی نے بچایا ہے نبی پاک دی حدیث سچی ہوئی ہے کن لہو حجابا یوم القیامت وفی روایت یوم القیامت من النار فرمایا جہنم دے کولوں اگر بندے نو بچان گیاں تے دیاں بیٹیاں بچان گیاں
بیٹیاں نال پیار کریا کر بیٹیاں نال محبت کریا کر سن نبی داؤد اندر نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ نے دو بیٹیاں یا دو بہناں دتیاں ہیں انہاں نال پیار کردا ہے فرمایا انہاں دی پرورش کردا ہے اللہ دی وجہ تو جنت دا وارث بنا دے گا آخری گل سنو تے بات نو ختم کر دواں میرے در محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جس جگہ تے بیٹیاں دی عظمت بیان فرمائی ہے اس جگہ تے بہنوں دی بھی عظمت بیان فرمائی ہے یار اسی اوہی معاشرہ ویکھیا ہے ماں باپ مر جائے تے ویر بہنوں نو گھر نہیں وڑن دیندے باپ دنیا تو ٹر جائے تے ویر بہنوں نو گھر نہیں ویکھن دیندے بیبی بجنا ویر جڑے گھر بہنوں نو گھر نہیں وڑن دیندے توجہ میرے ول رکھنا ہے میرے در محبوب پیغمبر نے فرمایا جویں بیٹیاں دی پرورش کرنی ہے ایویں بہنوں دی بھی پرورش کرنی ہے ملے گا کی اللہ جنت بھی دے گا تے جنت میں محمد دا ساتھ بھی عطا کرے گا نبی پاک دا صحابی حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ احد دے میدان سے نا جان تو پہلو اپنے بابا اپنے بیٹے حضرت جابر بن عبداللہ نے بلایا تو میرے والے جابر بن عبداللہ نے بلایا کہنے کہ جابر ہو سکتا میں دن شہید ہو جاؤں تو میری 6 یا 9 بہناں 2 روایتاں انہاں دی پرورش بھی کرنی ہو تو میرے تے قرضہ بھی ادا کرنا ہے نوجوانوں سنیا حدیث نبی پاک دے صحابی نے اپنے جذبات کیویں بہناں واسطے قربان کیتے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دا بھائی بابا حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ عہد میدان جو شہید ہوئے نے تو دنیا دا دستور ہے نوجوانا عید آ رہی ہے میں تو تے 5 گز دا بہن نو سوٹ نہ دئیے میرے تیری وفات دی 18 گز دے کفن بھی لے کے آوندے نے اسی او وی بہناں ویکھیاں نے جنہاں قرضے چک کے ویراں نو کفن پہنائے نے اسی او وی بہناں ویکھیاں نے جنہاں ادارے کفن لے کے بھی ویراں نو پہنائے نے حضرت عبداللہ بن عمر بن حرام دی لاش پئی ہے انہاں دی بہن آئی ہے کفن لے کے آئی ہے کلاج دا مسئلہ ہے کفن لے کے آئی ہے مبو سونیا پتہ ضرور ہے شہیداں نو کفن نہیں دئیدا لیکن آ کپڑے لے کے آئی ہاں ایں دے لاش نو سمیٹ کے تے دفن کر دیتا جائے نا کہ ایہو احد میدان اندر حضرت صفیہ ہے کہ وہ بھی کفن اپنے امیر حمزہ دا لے کے آئی ہے یعنی احد دا میدان ہے میں تینوں بہن تے بھائی دی محبت کو آگاہ کر دواں احد دا میدان ہے میرے نبی دا صحابی انس بن نظر ہے مستدرک حاکم تے غزوہ احد دا باب پڑھ دیجئے مسلم اندر بھی ٹکڑا موجود ہے حضرت انس بن نظر رضی اللہ تعالی عنہ دی لاش دا مسئلہ کیتا کیویں لاش دا مسئلہ کیتا ہے جدوں کافراں نے دوبارہ حملہ کیتا تے صحابہ انہاں تلواراں چھڑیاں تو صحابہ سیٹ تے ہوئے نے تو صحابہ واقعات المدینے چلے گئے نے تو صحابہ احد پہاڑ دے قریب بیٹھے نے تے نبی پاک دا صحابی انس بن نظر آئے نے اندر یارو ایتھے بہن دا مقصد کی ہے اندر انس نبی پاک شہید ہو گئے نے جب نبی زندہ نہیں رہے ایسا لڑکے کی کرنا جب سونے دنیا تو نہیں رہے ایسا لڑکے کی کرنا ساڑھے جہاد قتل کرن دا مقصد کی ہے ساڑھے جہاد کتان دا مقصد کی ہے انس آندے میں اپنی نظروں میں نبی پاک نو ویکھ کے آیا اٹھو نبی پاک دی حفاظت کریے انس بن نظر نبی پاک دے سامنے آئے نے ادھروں تیر آیا ادھروں تلوار آئی ہے ادھروں نیزہ آیا ہے سر دے پیر والا کو لے کے پاؤں انگلا تک حضرت انس بن نظر دی لاش کا مسئلہ کر دیتا گیا ہے نا جب شہادت دی خبر پہنچی ہے جو کہ مدینے جو اور پائیاں آن والیاں دی اندر انس بن نظر دی بھی بہن ہے آقا فرماندے نے انس بن نظر دی بہن ہے آج کا لاش پئی ہے پہچان لا یہ لاش کتے تیرے ویر دی تے نہیں نا اور یار بہناں تے ویراں دے سائے بھی پہچان جاندیاں نا بہناں تے ویراں دی آوازاں بھی پہچان جاندیاں نا یہ تے بہن دے سامنے کٹے ہوئے ویر دی لاش ہے بہن ویندی ہے لیکن لاش نہیں پہچان سکی آقا فرماندے نے انس دی بہن دیکھ لا کتے انس تے نہیں نا سر تو پیر تک ویکھیا لاش نہیں کٹی ہے پہچانے ہی نہیں گیا واپس ہون لگ دی ہے اب ہڈی انگلی دے ناخن تے نظر پئی ہے کوئی نشانی نظر آئی ہے تے چچنا رون لگ پئی ہے ابو سونیا یہ واقعہ میرے ویر انس بن نظر دی لاش ہے یہ انس بن نظر دی میت ہے صحابہ فرماندے نے سب جنے نے موٹے موٹے زخم 90 دے قریب حضرت انس بن نظر نو زخم پہنچے نے اور صحابہ جنہ جانا نبی تو قربان کر دیتی
بیٹیاں اور صحابہ جنہاں نال بہناں دا پیار ہے. حضرت جابر بن عبداللہ ایک دن میرے مصطفیٰ دے سامنے مدینے دے بازار اندر گزرتے پئے نے. آقا فرماندے نے جابر پریشان پیا لگدا وا بابو سونیا بابا دا قرضہ بڑا ہے قرضے والے کم کردے نے قرضہ اتارا یا نواں بہناں نوں پالا سونیا محبوبہ یا نواں بہناں دی پرواہ کر سکدا یا قرضہ اتار سکدا وا. فرمایا جابر پریشان نہ ہونا جدوں کھجوراں پکدا مینوں بلا لینا کھجوراں پکیاں ڈھیر لگے نے میرے پیغمبر بابر کے ذات آئی ہے آقا دی برکت والی ذات آئی ہے اور یار تینوں غلط کسے نے دسیا میرا دی عقیدہ نبی دے والاں اندر بھی برکت ہے میرا دی عقیدہ نبی دے ہتھاں اندر بھی برکت ہے میرا دی عقیدہ نبی دے لعاب اندر بھی برکت ہے اور میرا دی عقیدہ نبی دے پسینے اندر بھی برکت ہے میرا دی عقیدہ نبی دے ناخن اندر بھی برکت ہے. آقا علیہ السلام نے بابر کا چکر لگایا دعا فرمائی اللہ نے قرضے ادا کر دیتے. موضوع دے متعلق گل ہے ایک طرف جابر نے ملاقات ہوئی ہے فرمایا جابر پیاریا شادی کروائی ہے کہ نہیں محبوبہ کروا لی ہے آواز بڑی مدم مدم ہے. جابر ہویا کی ہے کیوں پریشان ہے فرمایا تساں پوچھیا تے دکھ تازہ ہو گئے نے تساں پوچھیا تے غم تازہ ہو گئے نے. جابر اچھا میرا دوسرا سوال ہے جوان نال شادی کروائی ہے یا بڑھیا عورت نال شادی کروائی ہے. فرمایا سونیا دساں گی میں تے بڑھیا عورت نال شادی کروائی ہے. آقا فرماندے نے جابر تو بھی جوان سا جوان نال نکاح کردا شادی ہوندی ہسی خوشی زندگی گزر جاندی. نوجوانوں تیرے بھی جذبات ہے لڑکی ہوے تیرے تو چھوٹی یا تیرے کم عمر برابر عمر دی ہوے وڈیری نہ میں تو نکاح کرن لئی تیار ہاں میں ہی نکاح کرن واسطے تیار ہاں. حضرت جابر نو پوچھے جابر پیاریا تو کیوں مجبور ہو کے بڑی عورت نہ نکاح کیتا ہے. حضرت جابر آندے نے بابو سونیا میری نو بہنیں جے میں جوان بیوی لے آوندا اودے تجربہ نہیں سی اونوں خدمت دا پتہ نہیں سی میری بہناں دی پرورش کیویں کردی. محبوبہ میں اپنے جذبات نو قربان کر دیتا محبوبہ میں اپنی خواہشات نو قربان کر دیتا اپنی چاہتاں چھڑ دتیاں اپنے جذبات قربان کر کے میں اپنی بہناں نو ترجیح دیتی ہے کہ میری زندگی اندر جیویں دی بھی گزر جائے میں اپنے جذبات تے کنٹرول کر لواں گا لیکن میرے باپا دی وصیت پوری ہو جائے تے میری بہناں پل جان. یہ نبی دا صحابی جن نے اپنے جذبات تو قربان کیتا تے اپنی بہناں دی خاطر اور ویریا تو عید تے ایک دو سوٹ نہ دے سکے بہناں نو حق وراثت چوں محروم کر دویں بیٹیاں وراثت چوں محروم کر دے دکاناں چ جگہ تے حصہ نہ دویں. رب دا قرآن پڑھ لے اللہ فرماندے نے جڑا کسے دا حق کھان والا ہے قیامت دا دن ہوئے گا جنی انہیں زمین یا حق چھینے آئے اللہ توق بنا کے دے گلے اندر لٹکا کے دے جہنم دا بالن بنا دے گا. بیٹیاں نال پیار ساڑھے معاشرے دی بہت بڑی ہے غفلت ہے لاپرواہی ہے. بھائی سیرت النبی یہ وا باقی میں سارا کچھ ہے میں فلانا بھی ہوں میں مولوی بھی ہوں میں چوکری بھی ہوں فلاں ہی ہوں. یہ بہناں تے بیٹیاں دے بارے میرا رویہ اچھا نہیں تو میں انسان بھی نہیں. اس واسطے اپنے گھر کے ماحول میں بہتر کیجئے انہاں بیٹیاں میں محبت بہناں پیار کیجئے. واسطیت طالب علم جو عرض کیتا ہے جو خوبی اللہ دی طرف جو غلطی ہے میری طرف اللہ درگزر فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون.